اللہ تبارک و تعالیٰ فرماتا ہے وہ ہم نے آپ کو تمام جانوں کے لیے رحمت بنا کر بھیجا کیونکہ کی دستہ شان حلیمہ دی سرکار دے ناز اٹھاندی رہی سونے کو لونیاں دے دے کے گھر جنت وچ بناندی رہی سرکار جو باہروں آندے رہے سونے دے قدم دباندی رہی لجپال دا متھا چم چم کے رب تے احسان چڑھاندی رہی بی بی نیما ساریہ فرماتی بی اولادی سہیری چ اولاد منگو بیماروں شفا منگو بی گھروں گھر منگو بی دروں در منگو بی بی نیما ساریہ فرماتی میں قبیلے وچ اتنی ماڑی سی پر اس ادھی قبیلے دی میں اتنی غریب دائی سی کہ عورتاں کہندے نے حلیمہ دیوا بال لیا کر یہ وقت جان گئے کہ دنیا دا دستور ہے ماڑا ہوئے تے انہوں کوئی دیندہ نہیں تے جنہوں رب دے دے تے انہوں کوئی برداشت نہیں کردا بی بی نیما ساریہ فرماندی عورتاں نے مینوں آکھنا نہیں حلیمہ دیوا بال لیا کر عورتاں نے تانے مار تے میں چپ کر کے اللہ دی بارگاہ چ رو لینا ایک گل یاد رکھنا دنیا دے سامنے تسی جتنا بھی رو گے کسی نے نہیں کہنا دکھی آئے ایک بار رو گے دو بار رو لو گے اگر تیسری بار تسی رو پائے کسی نے نہیں کہنا دکھی آ رہی ہے بلکہ کہنا ہے مجھے رو دے عادت رہ گئی بی بی نیما ساریہ فرماندے میں جگ دے سامنے نہیں سی روندی میں رب دے سامنے روندی سی میں پروردگار دے سامنے روندی سی ایک دن میں رو کے آکھیا مولا یا رب کریم میں ماڑی میری کلے بھی ماڑی اللہ اللہ تانے مار دیا نے حلیمہ تیرے وقت کدو جاگنے نے حلیمہ تیرا نصیب کدو جاگنا ہے بی بی نیما ساریہ فرماندے میں آکھیا یا اللہ میں بھی ماڑی میری تے کلے بھی ماڑی اللہ چمک دے نور دا واسطہ میری تقدیر بدل دے اللہ اس نور دا واسطہ میرے نصیب بدل دے بی بی فرماندے روندیاں سر سجدے وچ رکھیا رحمت دی آواز آئی حلیمہ تیرا رونا قبول ہو گیا ہے اج کیتے مولا او کیویں جواب ہے تینوں نبیاں دا سردار ملے گا آمینہ دا لال ملے گا بی بی نیما ساریہ فرماندے نے میں بیمار دا چ لے کے ٹر پئی کدی میری داچی ڈگدی ہے تے کدی پیندی ہے بے زور تے کمزور ہے اس ویلے میں دائیاں کی جائی جا رہی نے میں آکھیا نیڑیو مینوں بھی نال رلا لو نیڑیو مینوں نال رلا لو میری داچی کمزور ہے میری داچی بے زور ہے انہاں تنز نال آکھیا نانی حلیمہ تو ساڈے نال رل نہیں سکدی ایمان والو اللہ فرماندا ہے تیرے رب نوں غرور پسند نہیں تکبر پسند نہیں حسد پسند نہیں کیونکہ ماڑا ماڑا نہ کسے نوں سمجھ بیٹھی ماڑا ماڑا نہ کسے نوں سمجھ بیٹھی نہ دولت دا مان کری نہ جوانی دا غرور کری ایمان والو کہندے نے ماڑا ماڑا نہ کسے نوں سمجھ بیٹھی ماڑا کدی بھی نہیں کمزور ہوندا ایک اور دسیا مینوں سیانیاں نے ماڑیاں دے سر تے بھی کوئی ہور ہوندا بی بی نیما ساریہ فرماندے میں آکھیا نیڑیو میری داچی بے زور ہے کمزور ہے مینوں نال رلا لو انہاں حسد دے نال آکھیا غرور دے نال آکھیا نانی حلیمہ تو بھی ماڑی تیری تے کلی بھی ماڑی تیری تے داچی بھی ماڑی ہے تو ساڈے نال رل نہیں سکدی بی بی فرماندے میں دیوار نال ٹیک لا کے بہ گئی اج آسمان وال منہ چوک کے کیتی اے بنان والیا میری ماڑی بنا دتی او تا مینوں کہندیاں تو ساڈے نال رل نہیں سکدی ایمان والا بی بی فرماندے رب کائنات دی قسم خدا دی رحمت دی یقین دا جواب آیا اے حلیمہ اتنیاں پہلے جاریاں نے کسے کو جوانی دا غرور ہے دولت دا غرور ہے انہاں نے مکے دی وچوں جا کے ماما دے لال لے کے اونے نے تو بعد چے جانا ہے تو تے نبیاں دا سردار لے کے آنا ہے تو تے اللہ دا یار لے کے آنا ہے اللہ دا حبیب لے کے آنا ہے بی بی نیما ساریہ فرماندے نے جس ویلے میں سونے نو لین واسطے ٹری جاندی کعبے دا گلا پکڑ لیا اے کعبے والیا دکھیا حلیمہ آ گئی ہے دکھیا حلیمہ بی بی نیما ساریہ
सारिया फरमाती जिन्हों में काबे का गिलाफ पकड़ के रो रही हैं, अल्लाह आप सबको मदीने ले जाए, काबे के गिलाफ को छूने की तौफीक अता करे। बीबी लीमा सारिया फरमाती जो तुम अल्लाह दा नबी लेके आए, अल्लाह दा हबीब लेके आए, जेड़ियां औरतां दस करदियां सी नी दीवा बाल लिया कर, सुबह उठ के आईयां मैं हलीमा तू ते से चौकी नहीं सी कि कदी दीवा बाल सके, बोल रात केड़ा दीवा बाले आए, तेरे दीवे दे नूर ने सारे जग नु नूर कर दिया। सुभान अल्लाह। बीबी लीमा फरमाए एड़ियों में दीवा नहीं बालिया, मैं अल्लाह दा सिराजुल मुनीर लेके आए हां। उन्हां ने आख्या सानू भी दिखा सिराजुल मुनीर, जदों उन्हां ने सिराजुल मुनीर नु तकिया, अल्लाह दे यार नु तकिया, अल्लाह दे हबीब नु तकिया ते मुस्कुरा के कहंदियां हलीमा रब्बे कायनात दी कसम तेरा लाल ते सो रहा है, पर इहदे कदमां विचों नूर दियां लाटां निकल रही आ रही। सुभान अल्लाह। नूर वाले दा सदका ईमान वालों सरकार दी जात ते दरूद पढ़ो, सोने दा शुक्र अदा करो। हमेशा तंगदस्ती के बाद खुशहाली आती है, अल्लाह जरूर आजमाता है, परेशानी देकर आजमाता है। अल्लाह ताला इब्राहिम अलैहिस्सलाम को आग में गिरा कर देता है, और उसकी आग को गुलजार बना कर देता है, यूसुफ को हड्डियों में बिकवा के देखता है, फिर यूसुफ को मिस्र का बादशाह बना के देखता है, नूह अलैहिस्सलाम की कश्ती जोधे पहाड़ से लगा कर देखता है। अल्लाह ताला मेरे हुसैन का 72 दिनों का काफिला शहीद करवा कर देखता है, फिर उसी मेरे हुसैन को पूरी जन्नत का वारिस बना कर देखता है। मुश्किल के बाद आसानी जरूर आती है, सब्र किया करें, सरकार की जात पर दरूद पढ़ा करें। मेरे महबूब आलम के दीवानों माह रबीउल नूर में मेरे महबूब का दीदार मांगिए, अल्लाह इस रबीउल नूर के सदके सबको सरकार दो आलम की ज़ियारत नसीब फरमाए। आमीन सुमा आमीन वमा अलैका इल्लल बलाग।